کتاب لا ریب فی مابو کہہ دیو ایک کلام لا ریب ہر شک و شبہ تو پا کے عظمت والی رفعت والی شان والی عظمت والی مولائی دے لا ریب ہون دی وجہ کی ہے فرمایا کتاب زبور بھی کلام میرا انجیل بھی میرا تورات بھی میرا قرآن بھی میرا پر صرف میرے کلام ہون دی وجہ تو لا ریب نہیں بلکہ انا نحنو نزلنا الذکر و انا لہو لحافظون ایک کلام بھی میرے ادا قیامت تک محافظ بھی میں آپا ذمہ وار بھی آپا رکھوالا بھی آپا پہرے دار بھی میں آپا اللہ کہندا ہے ادا چوکی دار بھی میں آپا کسے عالم دی کسے مفتی دی کسے قاری دی کسے حافظ دی جرات ہی نہیں میری کلام وچ کوئی رد و بدل کرے زیر دی زبر بناوے زیبر دی زیر بناوے ہاں ہاں پیش دی مد بناوے یا مد دی پیش کر دے وے جرات ہی نہیں کلام میرا محافظ بھی میں اللہ کریم نے فرمایا میرے محبوب کلام میرے کہہ دیو لا رتب ولا یا بسن الا فی کتاب اسانے اس قرآن وچ ہر خشک دا ذکر کیتا ہے ہر تر دا ذکر کیتا ہے اللہ زید بھائی ہر خشک دا ذکر ہے ہر تر دا ذکر لبو تلاش کرو اللہ کہندا ہے کائنات وچ کوئی ایسی تر چیز نہیں جدا ذکر قرآن وچ نہ ہوئے کوئی ایسی تر چیز نہیں جدا ذکر قرآن وچ نہ ہوئے مومنہ دی ماں ام المومنین حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے دروازے تے دستک ہوئی میں پوچھیا آن والیا کون ہے آن والا کہندا اماں جی اے دسو نا نبی کریم دے خلق دے متعلق مائی صاحبہ نے کیا او میری عبیرا اللہ دا قرآن نہیں پڑھیا الحمد لے کے وناس تک سارے دا سارا قرآن رسول اللہ دا خلق عظیم سارے کا سارا قرآن رسول اللہ دا خلق عظیم اور حضرت میاں صاحب عارف کھڑی نے ترجمہ کیتا آپ کہندے نے شداں مداں زیراں زبراں اس قرآن دیاں شداں مداں زیراں زبراں وچ شان نبی دے آیاں خبر نکائی تے خاصا رمضان پایا آما لوکاں خبر نکائی آما لوکاں آما لوکاں او میرے بھائیو اس جملے تے غور کریو آما لوکاں ڈوک مرزا دے رہن والے ہو ڈوک نمبردار مرزا دے رہن والے ہو ڈوک رات دے رہن والے ہو گرد و نواح والے ہو آما لوکاں خبر نہ کائی
کسے نو کی پتا ہوئے جی جی زید بھائی بیٹھے نے میں پوچھیا نہیں آپ دے مامو بھی آئے نے کہ نہیں انہاں نو کی پتا ہوئے انہاں کے اسی عام لوگ جڑے آن دے نے شاید اس طرح ٹر جان گے میرے امیرا کسے نو پتا نہیں اے جڑا زمین دا ٹکڑا پہ دینے آ ایک وقت آئے گا ایتھے اللہ دے بندے بہ کے سجدے بھی دین گے اللہ دا قرآن پڑھیا بھی جائے گا رب دا قرآن سنیا بھی جائے گا پر اماں لوکاں خبر نہ کائی اماں لوکاں خبر نہ کائی تے خاصا رمضان پایا اے قرآن نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ دو بچیاں نے قرآن مجید سنایا جی پہلے پڑھنا پارے میرے بیٹے محمد بلال نے اور آگے دوسرے حافظ صاحب نے کیا نام اقرار شاہ صاحب نے جی ماشاءاللہ اللہ مانسیرہ سے جی سید اقرار شاہ صاحب جی یا صاحب زادے نے حافظ قرآن ہے انہوں نے ماشاءاللہ آخری پڑھنا پارے سنائے اور سنا کس نے آئے حافظ مزمل صاحب ماشاءاللہ انہا قرآن مجید سنے آئے اے قرآن نورانی شیشہ آئے آئے زید میرے دل کل کچھ نہ اللہ دی قسم ہے اج تیری بھی روح خوش ہے تیرے والد بھی خوش نے تیرے مامو بھی تیرے تے خوش نے تیرے پیو دادا خوش نے دنیا کہندی ہے پتہ نہیں ہے کہ کرے گا لوگن کو کلو کی پتا ہوئے کہ اماں لوکاں خبر نہ کھائی تے خاصا رمضان پایا اے قرآن نورانی شیشہ رب دا راہ وکھاوے جو کوئی اس تے عمل کماوے اونوں جنت لے جاوے پڑھیے لا الہ لا حق لا الہ الا اللہ پڑھیے لا